مکرمہ کے اندر نام ایک نہر ہے، آج بھی لوگ جانتے ہیں، اس نہر دا نام ہے نہر زبیدہ۔ نہر زبیدہ دے نام تے آج بھی مکہ مکرمہ چ ایک نہر موجود ہے۔ ہاں آج کل وہ خشک ہو گئی کیونکہ اس وقت بنی سی جدو پانی دی بڑی کمی سی نا، ادو یہ نہر تیار کی گئی۔ اور جناب نہر بنائی کنے؟ اے ملکہ زبیدہ نے نہر بنوائی اپنے دور اندر، تے نہر بنی کیویں ذرا گل سنوائیے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، قدرات تیزی وانگار جڑی ملکہ زبیدہ ہے نا، انہیں نہر بنوائی۔ مکے دے اندر حاجیاں نوں پانی دی بڑی ضرورت پیندی سی، تے پانی دی بڑی قلت سی۔ مکہ مکرمہ دے اندر دور دراز تو دریا چ نہر نکال کر کے پانی مکہ مکرمہ دے اندر پہنچایا گیا۔ اس دور دے اندر کئی لاکھ دینار خرچایا اس نہر تے، تے جدوں نہر بن گئی نا، مکمل ہو گئی نا، تے ملکہ زبیدہ دے سامنے اودے رشتہ لے آندے گئے۔ اے سارے رجسٹر نے اینا خرچایا اس نہر تے، اینا مزدوریاں چیک کر لو نا، اے سارا کچھ چیک کر لو ملکہ جی۔ تے ملکہ زبیدہ نے کی کیتا ہے، وہ سارے ڈاکومنٹ سارے کاغذات تے رجسٹر اٹھا کر کے دریا وچ سٹ دیتے انہیں، تے آسمان ول کر کے کہندی اللہ سونیا میں اس نہر دا حساب نہیں کر دی، تو قیامت والے دن میرا حساب نہ کری۔ اللہ میں دا حساب نہیں لیندی، قیامت والے دن تو میرا حساب نہ لوے۔ اللہ یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر، تنگیاں نہ بڑھاؤ لوگاں واسطے، آسانیاں پیدا کرو لوگاں واسطے۔ اللہ اکبر، اللہ